ہمارے آج کے معزز مہمان فاضل نوجوان واعظ خوش الحان حضرت مولانا قاری اویس مشتاق صاحب آف اروالا وہ مائک پر تشریف لاتے ہیں اور اپنے خیالات کا اظہار فرماتے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جنہاں نو سلام سنے ہیں تو جنہاں نو پتہ لگ گیا ہے پروگرام شروع ہو گیا ہے، وہ ذرا کھل کے سلام دا جواب دیو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سیانے کہندے نے جیڑی ہووے خواب بھیڑی ہندی اس دیے تعبیر چنگی تے کئی پھاڑن کھان وچ کوڑے پر ہندی انہاں دی تصویر چنگی تے بندیاں وچوں کئی بندے ہیں انج دے وی وچوں گندے تے اتوں تصویر چنگی چنگا اس نو جان تو اے عارفی جس بندے دی ہووے اخیر چنگی۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود و سلام امام کائنات شیبہ دے ویر رب دے حبیب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے سامعین دی وقار اللہ پاک دا جنہ بھی شکر ادا کیتا جائے کام میں جس مالک نے سانو اس گئے گزرے دور اندر اپنے گھر دی حاضری نصیب فرمائی۔ بڑے جانے پہچانے چہرے تس احباب دے اندر موجود نے، میں تمام احباب دا مشکور ہوں جنہ دوست احباب نے زیارت دا موقع میسر کیتا ہے۔ اللہ پاک اج دے پروگرام دے انعقاد دے اندر جنہ بھائیاں دی جڑی کوشش ہے اللہ ساریاں دی کوشش نو قبول فرمائے۔ میرا اللہ ساریاں دا ہونا ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ چ قبول کر کے ذریعہ نجات بنائے، اور اسی طرح قیامت دے دن اللہ جنت اندر نبی پاک نال کٹھے ہونا نصیب فرمائے۔ سامعین محترم، ہر بندہ دنیا تے اللہ پاک دی طرفوں دو چیزاں ضرور لے کے آیا ہے، کوئی بندہ بھی انہاں دوواں شیواں تو خالی نہیں آیا۔ ایک چیز اللہ نے ہر انسان نو صورت دے کے بھیجی ہے، اور دوسری چیز اللہ نے ہر انسان نو سیرت دے کے بھیجی ہے۔ بعض بندے جنہاں نو اللہ پاک نے صورت دے چنگے بنایا ہے لیکن سیرت دے چنگے، اور اسی طرح بعض لوگ جنہاں نو اللہ پاک نے سیرت دے چنگے بنایا ہے لیکن صورت دے وہ بیچارے پورے سورے نے۔ لیکن بات ہمیشہ یاد رکھیا جے، اللہ پاک دے ہاں مقام انسان دا صورت دی وجہ تو نہیں بندا، رب دے نزدیک بندہ وہی عزت پاؤندا ہے جس بندے دی صورت بھی نبی والی ہوئے، جدی سیرت بھی مصطفیٰ والی ہوئے۔ اور ایک بات اور بھی قابل غور ہے کہ صورت
ہمیشہ سیرت دی محتاج ہوندی ہے اور سیرت کدے بھی صورت دی محتاج نہیں ہویا کردی۔ اس واسطے اپنیاں صورتاں چمکاؤن تے نہ لگے رہو، بلکہ اپنی سیرت نو نکھارو، کیونکہ صورت مٹی چ مل جائے گی، سیرت کردار بن کے، تاریخ بن کے، نعرے بن کے قیامت تک زندہ رہندی ہے۔ اس واسطے اللہ پاک نے انسان نو دنیا تے اپنی صورت نہیں بلکہ اللہ پاک نے انسان نو اپنی سیرت نو سنوارن واسطے بھیجیا ہے۔ ہاں صورت اللہ دی ذات نے جویں تینوں عطا کیتی ہے، اللہ دا اس صورت تے شکریہ ادا کر تے اللہ رب رحمان دی تخلیق نو بدلن دی کوشش نہ کریا کر، نہیں تے اللہ دے نزدیک لعنتی ہو جائے گا۔ نبی علیہ السلام نے فرمایا نا، جڑے مرد عورتاں دی تشبیہ کرن اللہ نے انہاں تے بھی لعنت کیتی ہے، تے جڑیاں عورتاں مرداں دی تشبیہ کرن اللہ نے انہاں تے بھی لعنت کر چھڑی ہے۔ اج تسی ویکھیا نہیں کئی گناہ انسان صرف ایسے وجہ تو کردا ہے، ہن تے قانون بھی بن گیا سی نا، قانون بھی بنا دیتا گیا کہ جی ہن عورت دا جذبات بندہ فیل کرے تے وہ سارے لوازمات عورت والے پورے کرا سکتا ہے۔ یہ برائی دی ایک راہ کھولی گئی سی تاکہ لوگ جڑے جڑے سراہ تے چلن، انہاں اُتے اللہ پاک دیاں لعنتاں برسن تے دنیا دی اُتے اللہ پاک دی لعنت تو کوئی بندہ باچی نہ سکے۔ نوجوانوں، نبی علیہ السلام نے دنیا تے آ کے جتھے لوکاں نو صورت سنوارن دا حکم دیتا ہے، اوتھے نبی پاک نے لوکاں نو سیرت دے سنوارن دا بھی حکم دیتا ہے۔ میں دو مثالاں تواڈے سامنے بیان کراں گا، انشاءاللہ تانوں میری گل دی سمجھ آ جائے گی۔ میں دوویں مثالاں دیاں گا، ایک مثال تانوں صورت دی دے کے سمجھاواں گا، ایک مثال تانوں سیرت دی دے کے سمجھاواں گا۔ اگر یہ دو مثالاں تسی میریاں سمجھ لو نا تے انشاءاللہ تانوں میری ادھی تقریر سمجھ آ جائے گی۔ سب تو پہلا میں مثال تانوں دیاں کہ اللہ پاک انسان نو عزت عطا کردا ہے تے انسان دی سیرت دی بنیاد دی وجہ تو کردا ہے۔ مکے دا ایک نوجوان ہے، اللہ پاک نے اس نوجوان نو ایڈا حسین بنایا ہے، ایڈا اللہ پاک نو شباب عطا کیتا ہے، ایڈی اللہ دی ذات نے اس بندے نو جوانی عطا کیتی ہے۔ اے جدوں گھروں باہر نکلدا نا تے اے دے رخساراں دے اُتے سورج دیاں شعاواں پیندیاں، سورج دیاں شعاواں، تے اے دے رخسار انج چمکیا کر دے جویں انار دے دانے چمک دے نے۔ کی چمک دے؟ انار دے دانے چمک دے نے، ایویں دے رخسار چمک دے نے جویں اگ دا انگارا چمک دے۔ لوکاں نے اے دا حسن ویکھیا تے لوگاں نے اے دا نام رکھ دیتا ابو لہب۔ کی نام رکھیا؟ ابو لہب۔ لہب دا معنی انگارا ہوندا ہے، شولا۔ لوگاں او دا حسن ویکھیا تے او دا نام رکھ دیتا ابو لہب۔ صورت دا بڑا سونا ہے پر سیرت ایڈی گندی ہے، کردار ایڈا گندا ہے، وچوں اینی میل ہے کہ جب تک قرآن باقی ہے، قرآن پڑھن والے باقی نے، قیامت تک واسطے اس جماعت والے لئی قیامت تک تب دیاں ہلاکتاں دا اعلان ہوندا ہی رہے گا۔ اور دوسرے نمبر تے ایک نبی پاک دا صحابی ہے رنگ دا کالا ہے، آپ بھی غلام، باپ بھی غلام، ماں بھی غلام، ساری زندگی لوکاں دیاں بکریاں چرائیاں، اپنا کچھ بھی نہیں بنایا، لیکن اللہ پاک نے اس بندے نو سیرت ایڈی بے مثال دیتی ہے۔ اے نبی دا بلال چلدا مکے مدینے دیاں گلیاں چے، اے دے پیراں دیاں جتیاں دے کھڑاک جنت اندر رب مصطفیٰ نو سنا رہا ہے۔ صحیح بخاری دے الفاظ نے، اے دے پیراں دی آواز نہیں بلکہ دے پیراں وچ پائیاں ہویاں جتیاں دی آواز جنت جا رہی ہے۔
جس بلال دیاں جتیاں دا ایڈا مقام ہے اس بلال دے قدماں دا مقام کڈا اللہ ہوئے گا۔ اور تسی اندازہ کرنا ہے نبی علیہ السلام دے غلام نو اللہ پاک نے عزت دیتی ہے تے سیرت دی بنیاد تے، صورت دی بنیاد تے نہیں۔ آج اسی بھی کوشش کرنی ہے تے انشاءاللہ اپنی سیرت نو بہتر بڑھان دی، صورت اللہ آپ ہی سونی بنا چھڑے گا۔ سننا ذرا اللہ پاک دا قرآن، میرے تیرے پاک پیغمبر آمینہ دلال حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دنیا تے تشریف لے کے آئے۔ ہن نبی لوکاں دی تربیت کرنا واسطے آیا ہے تے نبی پاک نے لوکاں دی صورت دی تربیت بھی کیتی، نبی پاک نے لوکاں دی سیرت دی تربیت بھی کیتی ہے۔ آؤ اللہ دے قرآن دے کولوں پوچھئے نبی دنیا تے کس وجہ تو آیا ہے؟ اللہ دا قرآن ایک مقصد اللہ نے قرآن چ بیان کیتا ہے تے دوجا مقصد نبی پاک نے خود اپنی زبان وچوں نبی پاک نے اپنے فرمان دے ذریعے دسیا کہ میں دنیا تے کس وجہ تو آیا۔ آؤ اللہ دے قرآن تو گل شروع کریے۔ میرے تیرے پاک پیغمبر حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا سونا جہا نام آوے نا، نبی پاک دا میٹھا نام آوے تے گج کے نبی دی ذات تے درود پڑھیا کر، گج کے نبی پاک دی ذات تے درود پڑھنا ہے، کیونکہ میرا عقیدہ ہے، میرا دعویٰ ہے قیامت دے دن جدوں لوگ پسینے تے اندر شرابور ہون گے نا، جدوں لوکی ایک ایک نیکی نو ترس دے پے ہون گے، جدوں لوکی تلاش کر دے ہون گے کوئی بندہ لب جائے جڑا ساڈے کام آ جائے، جدوں قیامت دے دن کوئی کسے دے کام نہیں آئے گا، ادوں نبی دی ذات تے پڑھیا درود ہی کام آئے گا۔ ہی کام آئے گا، درود کام آئے گا۔ اللہ کو اکبر اللہ، میں قربان جاواں نوجوانوں توجہ کرنا، میرے پیغمبر دے نبی پاک دے سینہ پاک دے خالق کائنات نے قرآن نازل فرمایا ہے۔ اللہ فرماندے نے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ فرمایا کائنات جو لوگو نام آیا نبی پاک دا، کائنات جو لوگو میرے پیغمبر دے سینہ پاک دے خالق کائنات نے قرآن نازل کر دیتا ہے۔ گل آئی تے آ تیرا ایمان تازہ کراں، اللہ والا بڑی پیاری ترجمانی کر گیا، محبت دے دول بول سناواں، ماحول نو ذرا معطر کر کے گل لگے ٹوریے۔ اللہ والا بڑی پیاری ترجمانی کر گیا، بیدار ہو کے سنی ذرا۔ اللہ والا کہندا ہے دل جان جی دینا لونا ہے او دا نام محمد سونا ہے۔ اور گاج کے بولو یار، اسی سنگی جاندے پے ہو، پریشان بیٹھے ہو، سنگ لا کے تھکاوٹ دور کر کے گاج کے آنکھوں سبحان اللہ۔ اللہ اکبر اللہ، دل جان جی دینا لونا ہے او دا نام محمد سونا ہے، او دا نام محمد سونا ہے۔ کی بحث پہ کر دیو شانہ دے انہوں سدے عرب اسمانات کی بحث پہ کر دیو شانہ دے انہوں سدے عرب اسمانات جڑا فلکاں دا بنے اپرون آئے او دا نام محمد سونا ہے۔ اللہ اکبر اللہ۔ آؤ پھر میں اپنے عقیدے دی ترجمانی کراں، میں اپنے عقیدے تے لگیا الزام، اپنے مسلک تے لگیا الزام دور کر کے چلے آواں۔ لوکی آندے نے نبی پاک نو تسی نہیں
نہیں مان دے میں آنا میں نبی پاک نو کیویں مننا وا میرے دل دے اندر تے نبی پاک دا ایڈا احترام ہے اللہ والا کہہ گیا دن حشر نو لوکی رول ویسن نبی امتانو اوتھے بول ویسن نبی امتانو اوتھے بول ویسن جن کام تیرے جن کام تیرے اوتھے آنا ہے او دا نام محمد سونا ہے جن کام تیرے اوتھے آنا ہے او دا نام محمد سونا ہے اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ دے قرآن تے غور کرنا خالق کائنات دا قرآن اعلان کر دے اللہ فرماندے نے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون فرمایا کائنات دے لوگوں اسیں اپنے نبی نو کس وجہ تو دنیا تے مبعوث کیتا ہے ساڈا نبی کس وجہ تو دنیا تے تشریف لے کے آیا میرے نبی دی بے عزت دا مقصد کی ہے قرآن نے پہلا مقصد نبی پاک دی بے عزت دا بیان کیتا ہے اللہ فرماندے نے اس وجہ تو اسیں اپنے نبی نو دنیا تے بھیجے ہے تاکہ میرا نبی دین اسلام نو تمام ادیان دے اوتے غالب کر دے دنیا دے اوتے غلبہ ہووے تے صرف دین اسلام دا اگر دنیا تے غالب آئے تے صرف اللہ پاک دا دین اگر دنیا تے غالب آئے تے صرف دین محمدی اگر کوئی شریعت غالب آئے تے میرے پیغمبر دی شریعت دنیا تے غالب آ جائے آؤ اللہ دے قرآن دے دوسرے مقام دے غور کرو اللہ فرماتا ہے کتب اللہ لا اغلبن انا ورسولی ان اللہ لقوی عزیز فرمایا لوگوں میرے رب نے فیصلہ کر دیتا ہے اللہ رب رحمان دا فیصلہ خالق کائنات نے فیصلہ سنا دیتا ہے اللہ سونیا فیصلہ کیے تیرا فرمایا اللہ اگلی بننا ضرور پر ضرور غالب آئے گا اللہ جی کون فرمایا ضرور غلبہ دیاں گا اللہ جی کنوں فرمایا یاد رکھے آجے نہ کوئی دنیا تے ٹینک والا غالب آئے گا نہ کوئی بارود والا غالب آئے گا نہ کوئی اسلحے والا غالب آئے گا نہ کوئی توپ والا غالب آئے گا نہ کوئی روس غالب آئے گا نہ کوئی امریکہ غالب آئے گا نہ کوئی انڈیا تے برطانیہ غالب آئے گا غالب کون آئے گا فرمایا لا اگلی بننا آنا ورسولی دنیا تے یا ایک اللہ غالب آئے گا یا اللہ دا رسول غالب آئے گا کون غالب آئے گا یا اللہ غالب آئے گا تو یا اللہ دا رسول غالب آئے گا اللہ اکبر اللہ یا اللہ غالب آئے گا یا اللہ دا رسول غالب آئے گا رب دے قرآن دا فیصلہ پتہ لگیا یا اللہ دی ذات اچھی ہے یا رب دے رسول دی ذات اچھی ہے یا اللہ اچھا یا اللہ دا رسول اچھا ہے اللہ اکبر اللہ اللہ بڑا بڑی پیاری ترجمانی کر گیا اندے آتے نو شان سنا شانہ پیر دیاں بدر منیر دیاں اور تسی بول دے کیوں نہیں جے یار اچھی آکو سبحان اللہ تسی بھی آندے ہو کاری صاحب لگے رہو سانو تو آڑے تے اعتماد ہے ایڈا بھی اعتماد نہیں چنگا ہوندا تھوڑا جا بولنا پیندا نال حکیم آندے نے جڑی شے حرکت چ رہے نا او زندہ ہوندی ہے تے جڑی حرکت چھڈ جاوے سمجھتے گئے جے تسی ہیں تو میں چاہنا تسی حرکت وچ رہو حرکت برکت ہوندی ہے تھوڑا جے حرکت رہنا ہے تو میں تانوں حرکت بھی تاں لیاونا تسی تھوڑے جے حرکت چاہو تے اللہ پاک تواڈے نام دا جنت چ بوٹا لا دے سودا مہنگا تے کوئی نہیں نا تے پھر گج کے کہو ہے کوئی سبحان اللہ
اللہ اکبر اللہ کائنات دے لوگو ادھر ہی میرا خیال سارے قاری صاحبان ایتھے قاری صاحب بیٹھے نہیں ادھر دے لوگاں دا سیار سب تو زیادہ وزن ہے میں چاہنا قاری صاحب نو ادھر تواڈے کول لے گئے ادھر دا پرلا بھی بھاری ہو جائے ادھروں آواز بہتی ہوندی ہے تسی ہولی ہولی بول دے پے بول دے تسی بھی جے پر سنگ سنگ کے بول دے جے سنگنا نہیں اللہ دا نام لینا تے سنگ کے نہیں لینا سنگاں لا کے لینا ہے شرما لا کے لینا ہے سنگنو جڑے فیصلہ بات دے اندر بہ کے جڑی ملونہ ختم نبوت دا دعویٰ کرے شرم انہوں ہونی چاہیے شرم انہوں آئے جڑا اپنیاں خوشیاں تے رب نو ناراض کر دے شرم انہوں ہونی چاہیے جڑا اپنیاں غمیاں دے اتے رب نو ناراض کر دے اوے اسی کیوں سنگیے ساڈی زبان حرکت کر دیئے تے رب دا ذکر کرن واسطے ساڈی زبان حرکت چاہندی ہے تے رب نو راضی کرن واسطے اوے ساڈیاں زباناں چوں نکلیا جملہ پتہ نہیں اللہ کیڑا جملہ قبول کر لوے تے بیڑا پار ہو جائے گج کے گونج پاؤ تے آکھو سبحان اللہ اللہ اکبر اللہ آتے نو شان سنا شانہ پیر دیاں بدر منیر دیاں تیرے دل وچ ٹھنڈا پاواں شانہ پیر دیاں بدر منیر دیاں قسم خدا دیے عقیدہ میرا سجائے سارے امامات تو امام میرا اچائے قسم خدا دیے عقیدہ میرا سچائے سارے امام تو امام میرا اچائے او دے قدماں وچ رول جاواں شانہ پیر دیاں بدر منیر دیاں اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ دے قرآن نے فیصلہ کر دیتا ہے اللہ فرماندے نے یا ایک اللہ غالب آئے گا یا اللہ دا رسول غالب آئے گا ایسی میرے نبی دے دنیا تے آن دا مقصد آؤ ہن ذرا نبی پاک دی زبان وچوں سنیے نبی پاک دنیا تے کس وجہ تو تشریف لے کے آئے تے میرے پیغمبر فرماندے نے بعثتو لأتمم مکارم الاخلاق فرمایا کائنات دے لوگوں مینوں اللہ دی ذات نے اس وجہ تو دنیا تے بھیجے ہے تاکہ میں لوکاں نو اخلاق سکھا کے جاواں تاکہ میں لوکاں دے کردار دی تربیت کر کے جاواں تاکہ میں گندیاں نو چنگے بنا کے جاواں 40 سال جنہاں نے لڑائیاں کیتیاں انہاں نو آپس وچ بھائی بھائی بنا کے جاواں انہاں دا آپس دے اندر ایک دوجے نو مقام سمجھا کے جاواں تیاں دے حق دس کے جاواں بہناں دے حق دس کے جاواں جڑے تیاں نو زندہ درگور کر دینے انہاں نو دس کے جاواں اے تیاں نمانیاں زندہ درگور ہون واسطے نہیں آیا بلکہ اللہ پاک دی رحمت بن کے آئیاں نے ویراں واسطے باعث برکت بن کے آئیاں اپنے بابل دے ویڑے دا آنگن دی رونق بن کے آئیاں نے بعثت لأتمم مکارم الاخلاق فرمایا اس وجہ تو میں مبعوث کیتا گیا تاکہ میں لوکاں نو انہاں دا کردار دس کے جاواں انہاں نو انہاں دا اخلاق دس کے جاواں پھر دسیا نا میرے نبی نے اخلاق پھر دسیا نا میرے نبی نے کردار پھر میرے نبی نے لوکاں دے کردار دی تربیت کی تھی ایسے کردار دی تربیت کی تھی آیا ابو بکر تے صدیق اکبر بن کے گیا ہے آیا عمر فاروق اعظم بن کے گیا ہے آیا عثمان حیات پیکر بن کے گیا ہے آیا جناب علی حیدر قرار بن کے گیا ہے آیا بلال مؤذن رسول بن کے گیا ہے جویں نبی دے نال جڑ دے گئے نا میرا نبی انہاں دے کردار دی تربیت کردا گیا اللہ اکبر اللہ نوجوانوں ہن دوواں لفظاں تے غور کریا جے دوواں لفظاں دے اوتے ایک لفظ دوویں عربی دے لفظ نے ایک لفظ خلق کے خاء تے زبر لگ جائے خلق بندا ہے تے خلق دا معنی ہوندا ہے پیدا کرنا خلق دا معنی ایجاد
ایجاد کرنا خلق دا معنی ہے شے نوں نویں سرے تو بنانا تے خواہ تے پیش لگ جائے اے دا معنی خلق بن جاندا ہے تے خلق دا معنی کی ہے بندیا زندگی ایڈے سونے طریقے نال گزار تیری اپنی بھی عزت بچ جائے تے بیگانیاں دی عزت بھی بچ جائے اپنی عزت بھی بچا کے جا تے دوسریاں دی عزت والی پگ نوں بھی نہ اچھال اپنے کتے بڈھے باپ دی چٹے باڑاں دے اندر کھے نہ پا جاویں خلق دا معنی کیے اپنی ماں دی چادر نوں کتے خاک دے اندر نہ ملا جاویں خلق دا معنی کیے بھراواں دے سامنے کتے نجائز ہاتھ نہ چک کے چلا جاویں خلق دا معنی کیے مسجد دے اندر آویں نمازی بھی تیرے تراضی ہون مسجد دا امام بھی تیرے تراضی ہوویں بازار وچ ٹریا جاویں تے بازار دے لوگ بھی تینوں ویکھ کے راہ چھڈ کے نہ چلے جان بلکہ تینوں آندے نوں ویکھ کے تیرے راہاں وچ آ جان آکھن حاجی صاحب آندے پئے نے انہاں نال سلام لئیے نا دل نوں سکون بڑا آندا ہے انہاں نال دو گلاں کریے نا دل نوں قرار بڑا آندا ہے اینوں خلق آکھیا جاندا ہے تے لفظ خلق دے نال خاء تے زبر دے نال جڑا لفظ بندا ہے اینوں خلق آکھیا جاندا ہے خلق دا تعلق اللہ دی ذات دے نال تے خلق دا تعلق بندے دی ذات دے نال فیصلہ اللہ دے قرآن دا ہے خلق دا معنی ہے بنانا تے ایمان نال دسیا جے بنان والا کون ہے کون ہے تھوڑے بول دے جے بنانا والا کون ہے اور بھابیو اچھی بولو بنانا والا کون ہے تیاں بنا کے دے دے وے تے دین والا کون ہے پتر عطا کرنے والا کون ہے کچھ بھی نہ دے وے تے نہ عطا کرنے والا کون ہے اللہ دی ذات ہے اللہ بڑا کہہ گیا اللہ اکبر اللہ تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا او تیاں پت موتی یارو انمول نے پر سارے اختیار میرے اللہ کول نے خامد بھی بڑا صحت مندے بیوی بھی بڑی صحت مندے اللہ اکبر اللہ پر انہاں دی چولی اولاد تو خالی ہے ویڑا بڑا بڑا ہے کوٹھی بڑی بے مثال ہے کوٹھی بڑی لاجواب ہے پر وچ کھیلن والے بچے نظر نہیں آندے پھر مننا پئے گا نا او تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا او تیاں پت موتی یارو انمول نے پر سارے اختیار میرے اللہ کول نے اللہ اکبر اللہ خالق کائنات دا قرآن ہے اللہ فرماندے نے یا ایوہ الناس ان کنتم فی ریب من البعث فإنا خلقناکم من تراب ثم من نطفۃ ثم من علقۃ مخلقۃ وغیر مخلقۃ لنبین لکم ونقر فی الارحام ما نشاء فرمایا کائنات دے لوگوں اگر تانوں شک ہوے نا اپنی تخلیق تے پھر غور کریا کرو شک کس گل دا ہے مرن تو بعد دوبارہ اٹھنا ہے کہ نہیں اٹھنا پھر اپنے وجود دے اوتے غور کریا کرو جدوں تہاڈا وجود ہی نہیں سی میں اللہ نے تیرے وجود نو بنایا ہے اللہ دسنا چاہندا ہے میں تیرے ہتھاں نو خلق کیتا تیرے ہتھاں نو بنایا ہے تیریاں اکھاں بنائیاں خلق کیتیاں تیری جناب کان بنائے خلق کیتے تیری زبان بنائی خلق کیتی تیرا سارا وجود بنایا خلق کیتا کائنات دے لوگ رب دسنا چاہندا ہے لوگوں میں خلق کرن اندر کمیاں نہیں چھڈیاں تو زندگی گزارن دے اندر زندگی چنگے طریقے نال گزارن اندر کمیاں نہ چھڈیا کر جویں میں تیرا وجود سونا بنایا ایویں اپنی سیرت نو بھی سونا بنا تیری صورت سونی بنائیے تیری سیرت بھی بے مثال ہو جانی چاہیے اے نہ ہووے صورت ویکھ کے
لوگ تیرے قریب آن تے تیری سیرت دی بدبو نو سونگ کے لوگ تیرے تو دور ہو جان. اللہ دا قرآن اعلان کر دے. اللہ فرماندے نے فَبِمَا رحمت بین اللہ لنت لہم. فرمایا سونیا اے تیرا نرم مزاج، تیرا نرم مزاج اگر جے تینوں اسی نرم مزاج نہ دیتا ہوندا، اگر تینوں سیرت چنگی نہ دیتی ہوندی، ابو بکر کدے بھی تیرے قریب آن کے نہ بیندا، عمر کدے بھی تیرے قریب نہ آن کے بیندے، فاروق اعظم کدے نہ آن کے بیندے، عثمان غنی کدے نہ آن کے بیندے، علی حیدر کرار کدے نہ آن کے بیندے، کدے نبی دا نبی نہ صحابی سونیا تیرے کول آن کے کدے نہ بیندا. اے سارے تیرے قریب آئے نے تیرے وجود دیاں خوشبوواں سونگ سونگ کے، تیری سیرت دی خوشبو سونگ کے. تو دور بھی بیٹھا منا تیری سیرت دی خوشبو انہاں نو تیرے قریب لے آندی ہے، دوروں دوروں چل کے تیرے قریب آ جاندے نے. اللہ اکبر. اللہ حضرات محترم غور کرنا ذرا، اے نبی آیا جے لوگاں دی اخلاق دی تربیت کرن واسطے. اور سوال پیدا ہویا جس نبی نے ساڈے کردار دی تربیت کرنی ہے، پتہ تے کریے نا اس نبی دا اپنا کردار کیسا ہے، وہ دا اپنا کردار کیویں دا ہے. ساڈی بھی عادت ہے نا، کوئی کسی نو نماز دا کہہ کے آوے نا، اسی یہ نہیں ویکھدے او کہندا کی پیا ہے، اسی یہ ویکھدے کہن والا کون ہے. دعوت نہیں اسی سنتے ہو دی، اسی ویکھدے کہن والا کون ہے. جے کہن والا کوئی چنگا ہے معزز ہے تے اسی دی گل مان لینے ہاں، وگرنہ اگر کوئی ماڑا غریبڑا جے نماز دا سانو کہن واسطے آ جائے اسی آنے پڑھیاں ہوئیاں نے نمازاں ساڈیاں، تو اپنی نماز دی فکر کر جا کے ساڈے کول نہ آیا کر. ہن جے انہاں نو ویکھیا ہی نا، انہاں دے وچ چہرے ویکھ کے جے تو انہاں دی گل ماننا ہے تے پھر نبی دا بھی چہرہ ویکھنا، پھر نبی دی بھی سیرت نو ویکھنا، نبی دی سیرت ویکھ کے نبی پاک دے طریقے تے عمل کر لے. تے میں قربان جاواں میرے تیرے پاک پیغمبر آمینہ دلال حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا آپ دے کول ایک نوجوان آئے تے آگ کے کہنے لگا ماں جی نبی پاک دے اخلاق دے بارے کی جان دے ہو، دسو تے صحیح نا میرے نبی دا اخلاق کیسا ہے، کیونکہ اسی نبی پاک نال دن گزارے نے، تواڈیاں نبی پاک دے بستر تے راتاں بھی بسر ہوئیاں، دسو تے صحیح نا نبی پاک دا کردار کیسا ہے. آمینہ دلال دی زوجہ ماں عائشہ فرماندیاں نے سوال کرن والیا کیا تو اللہ دا قرآن نہیں پڑھیا؟ ماں جی قرآن تے روزانہ نہیں پڑھنے آ. فرمایا جا پھر جدوں ویکھنا وینا نبی پاک دے کردار نو تے اللہ دا قرآن کھولیا کر، ایک ایک آیت میرے نبی دے اخلاق دی ترجمانی کر دیے. سارا قرآن ہی نبی پاک دے اخلاق دا ترجمان ہے. اللہ اکبر. اللہ ماں عائشہ دی گل آئی نا، ویکھنا کڈی نبی پاک دی رفیقہ ماں عائشہ صدیقہ جن نے نبی پاک دی کانڈ پیچھوں بھی نبی پاک دیاں تعریفاں کیتیاں، نبی پاک دے سامنے بھی نبی پاک دیاں تعریفاں بیان کیتیاں. اج دا جے کوئی کالا اٹھ کے آکھے میں ماں عائشہ نو اپنی ماں نہیں ماندا تے میں آنا میں تیرے ورگے نو ماں عائشہ دا بیٹا نہیں ماندا. اے بیٹھے نہیں ماں عائشہ دے فرزند، اے بیٹھے نہیں ماں عائشہ دے روحانی بیٹے، میں بیٹھا ماں عائشہ دا روحانی بیٹا. اے علماء بیٹھے نہیں ماں عائشہ دے روحانی بیٹے. اللہ اکبر. اللہ ماں عائشہ دی گل آئی نا تے میرا دل کر دے میں اپنی زبان روک نہیں سکدا ماں عائشہ دی عزت نو بیان کرم تو. تے اللہ والا بڑی پیاری ترجمانی کر گیا آمدہ آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا. اوے اچھی بولو ماں عائشہ دی عزت واسطے گج کے آنکھو سبحان اللہ. ماں آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا، تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا، تائیوں عائشہ دی چادر دا
مہکار بڑا سونا عرشاں تو مولا نے خود دتیاں صفائیاں نے عرشاں تو مولا نے خود دتیاں صفائیاں نے وہ میرے سونے دی بیوی دا میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا اللہ اکبر اللہ حضرات دی وقار غور کرنا ذرا میرے تیرے پاک پیغمبر آمینہ دلال علیہ السلام دا اخلاق سارے دا سارا قرآن میرے پیغمبر دا اخلاق ماں جی دسنا چوندیاں نے اللہ والیا جے نبی دا اخلاق ویکھنا ہوے نا تے قرآن دا پہلا سپارہ کھول لے نبی دے اخلاق نو ویکھنا ہوے قرآن دا دوسرا سپارہ کھول لے تیسرا سپارہ کھول لے چوتھا سپارہ کھول لے الف تو لے کے نا الحمدی الف تو لے کے والناس دی سین تک سارے دا سارا قرآن میرے پیغمبر دی اخلاق دی ترجمانی کر دے اللہ اکبر اللہ کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں جبریل امی بولے سدرا کے مکی بولے تجھ سا نہ کوئی حسین دیکھا لاکھوں میں ہزاروں میں اللہ اکبر اللہ نوجوانوں ویکھو نا نبی پاک دا اخلاق تہاڈا کردار بھی کمزور ہو سکتا ہے میرا کردار بھی کمزور ہے تہاڈی سیرت بھی مجروح ہے میری سیرت بھی مجروح ہے تہاڈا کریکٹر بھی لوز ہے میرا کریکٹر بھی لوز ہے پر رب دی سرزمین اتے آسمان دی نیلی چھت دے تھلے مینوں ایک کوئی ہستی نظر آئی جدا آنا بھی اللہ جدا جانا بھی اللہ جدا رونا بھی اللہ جدا مسکرانا بھی اللہ جدی فجر بھی اللہ جدی ظہر بھی اللہ جدی عصر بھی اللہ جدی مغرب عشاء اللہ جدی قرآن دی تلاوت سب تو اللہ جدی عظمت اللہ منقبت اللہ شان اللہ رفت اللہ بلندی اللہ کائنات دے لوگوں ایک ہی تے ہستی ہے نا جدے بارے اللہ دا قرآن بولیا اللہ فرماندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمتی ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ ایگی ہستی کے جدے بارے اللہ دا قرآن بولے ہے سونے محبوبہ تیرے کردار دیاں گوائیاں اللہ دا قرآن دیندہ ہے تیری گفتار دیاں گوائیاں رب دا قرآن دیندہ ہے ایویں دی سیرت بناؤ ایویں دا کردار بناؤ لوگی ویکھ کے آکھن امتی دا کردار ایڈا سونا ہے اے دے نبی دا کردار کیڈا سونا ہوئے گا انج دا کردار بنا کے جاؤ اور صرف زبان نال بول لینا چنگا کردار نہیں بلکہ تیرے ہاتھ بھی تیرے چنگے کردار دی گواہی دین تیریاں اکھاں دے اشارے تیرے چنگے کردار دیاں گواہیاں دین تیرے قدم تیرے چنگے کردار دیاں گواہیاں دین تیریاں سوچاں چنگے کردار دیاں گواہیاں دین ایویں گواہی دین جویں نبی دے صحابہ نو ویکھ کے مکے دے کافر کہہ دیا کردے سن جویں نبی دے بلال نو ویکھ کے مکے دے کافر آکھیا کردے سن واہ اوے نبی دے صحابیاں دیوان ہوئے تے تیرے ورگا ہوئے بلال تو ویکھ کے لوکی آکھیا کردے سن نبی دا دیوانہ تریا ہوندا ہے جنوں ویکھ کے امیہ بھی کہن تے مجبور ہو گیا بلال میں مار والی امتحان کر دیتی ہے تو نبی نال پیار والی امتحان کر دیتی ہے
امیہ بھی بولن تے مجبور ہویا ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار غور کرنا ذرا، لو گل میں سمجھاواں تانوں۔ ہن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کردار دی گل سمجھی، نبی پاک دی گفتار دی گل سمجھی دے۔ آؤ ذرا گل لگے ٹوراں۔ مسلمانوں، نوجوانوں، بڑے بڑے لوکاں دے کولوں سی دھوکے کھا لے، ہن اسی پہچان کریے چنگا بندہ کیڑا ہے، چنگا یار کیڑا ہے، ستھرا یار کیڑا ہے، جہدے ولوں سانو دھوکھا نہیں لب سکدا، جہدے ولوں فراڈ دی کوئی گمی، فراڈ دی کوئی جناب والا کسے قسم دا ڈر نہیں ہونا، ڈر نہ ہوے، جہدے ولوں فراڈ دا ڈر نہیں ہو سکدا، کوئی انج دا یار لبنا پئے گا۔ یار لبنا ہے نا، آ تینوں دساں یار بنان دا طریقہ کار دساں، کھول صحیح بخاری تے او دے اندر نبی پاک دے فرمان موجود نے۔ صحیح بخاری دے اندر امام بخاری رحمت اللہ علیہ نے کتاب الادب ذکر کردیاں دے اندر انہاں نے ایسی احادیث دا ذکر کیتا ہے جنہ احادیث دی وجہ تو بندہ اپنے چنگے تے ماڑے یار دا پتہ کر سکدا ہے، چنگا کون ہے ماڑا کون ہے۔ بڑے بڑے یار بنائی پھرنا، پانڈ بنی پھرنا، یاراں دی پانڈ بنا کے تے سر تے چکی پھرنا، جدے اُتے زیادہ اعتماد ہوے نا وہی ڈنگ مار دے تینوں، تے پھر بندہ نکراں وچ بیٹھ کے روندا ہے، آندا یار مینوں تیرے تے اعتماد بڑا سی، تو ہی مینوں دھوکھا دے کے چلا گیا ہے۔ اصل وچ یاراں تو یار دی پہچان نہیں کیتی چنگے طریقے نال، یار دی پہچان کرنی ہوے نا، آ صحیح بخاری دے اندر ایک دو مثالاں پیش کراں۔ کائنات دے لوگوں اج صبح جا کے نا، کل صبح جا کے اپنے یاراں دی فرشت کٹھی کر لیا جے، فرشت رکھ کے نا اپنی اکھاں دے سامنے اپنے یاراں دی گنتی کرے آجے۔ کوئی یار تینوں تیرے پیسے دا بھکھا یار ملے گا، کوئی تیریاں چاواں دا بھکھا ہوئے گا، کوئی تیرے پیسے دا بھکھا، کوئی تیریاں دولتاں دا بھکھا، کوئی تیریاں گڈیاں دا بھکھا ہے، کوئی تیری شہرت دا بھکھا ہے، کوئی تیرے نال نال رہ کے اپنی عزت نوں اونچا کرم دا بھکھا ہے۔ ایویں جے سارے بھکھے ننگے یار کٹھے کیتے ہون گے، چھڈ ساریاں یاراں نوں یار انج دا بنا، انج دا یار بنا جویں میرے نبی نے یار غار نوں اپنا یار بنایا ہے۔ کیویں دا یار بناونا ہے؟ جویں نبی نے یار غار نوں اپنا یار بنایا ہے۔ او کڈا یار سونا نبی پاک دا یار، کڈا بے مثال ہے۔ اللہ اکبر اللہ۔ یار یار دے بوئے تے آیا ہے تے آ کے کہنے لگا کر یار صدیق تے یاری، ساڈی ازلاں تو ہے یاری۔ اب بولو تسی بھی غصے تے نہیں ہوئے بیٹھے یار ہی جو میرے اچھی کہا جو سبحان اللہ۔ اللہ اکبر اللہ۔ کر یار صدیق تیاری، ساڈی ازلاں تو ہے یاری، ہجرت دی منزل واری، ساڈی ازلاں تو ہے یاری۔ اے یار یار دے بوئے تے آئے تے یار یار نو آن کے کہنے لگیا، یار کہندا چل یار چلیے، اللہ دا حکم آگے ہجرت کر چلیے۔ تے یار کی اگو جواب دیندا ہے، میری حاضر آقا جانے، جند جان کراں قربان۔ اوے بولو صدیق واسطے گج کے بولیا کرو سبحان اللہ۔ مینوں اللہ نے بڑا گر دیتا جے، میں ویکھ لے نا بندے کڑے کڑے ہجے تک نہیں بولے، تو میں انشاءاللہ اینڈ تے تانوں ساریاں نوں بلا جانا ہے، تو میں اینڈ تے اوکھے نہ ہویا جے ہنے نال تھوڑے تھوڑے بولی جاؤ تے پھر اینڈ تے تانوں اوکھا نہیں ہونا پئے گا۔ وہ میرا حق ہے، اے تہاڈی سبحان اللہ، اے ساڈا حق بندا ہے، اینی تے کم از کم تسی سبحان اللہ دئی جاؤ نا، بھی تہاڈی سبحان اللہ سن کے ساڈی تھکاوٹ اتردی رہے، تاکہ اسی اگلی گل نوں آسانی نال تہانوں سمجھا سکیے۔ اینی خاموشی اختیار کرنی چنگی گل نہیں ہوندی۔ صدیق واسطے جنہاں نے نہیں بولنا وہ بندہ دنیا تے بولن آیا ہی کوئی نہیں، جڑا ہن نہ بولیا میں تے ہی سمجھاں گا بولن ہی کوئی نہیں سی آیا۔ اللہ اکبر اللہ۔ یار یار دی گل سن کے کی کہنے لگیا، میری حاضر آقا جانے، جند جان کراں قربان۔ میری حاضر
کراں قربان میرے وس وچ نہیں انکاری ساڈی ازلاں تو ہے یاری ساڈی ازلاں تو ہے یاری اللہ اکبر اللہ یار یار نو لے کے ٹر پیا چلدیاں نا میرے پیغمبر دے پیراں دے وچ زخم نبی پاک دے ہونے شروع ہو گئے نبی پاک دیاں نرم و نازک تلیاں تے اندر پیراں دیاں تلیاں وچ زخم ہو گئے تے جناب ابو بکر صدیق نے انج کر کے نبی پاک دے پیراں نو ویکھیا تے نبی دیاں نرم و نازک نبی پاک دے تلویاں نو انج کر کے اپنیاں ہتھیلیاں تے رکھیا اکھاں وچ اتھرو آ گئے تے رو کے کہن لگے سونیا محبوبا سونیا تیرے پیراں دے اوتے زخم کیوں آ گئے محبوبا تیرے پیر زخمی کیوں گئے انج کر کے اپنے ہتھاں دے اوتے نبی پاک دے نرم و نازک قدم رکھے نے تے رو کے کہن لگے سونیا کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے ہن کس لئی کندے میرے اللہ اکبر اللہ وفاواں دا بادشاہ صدیق اداواں دا بادشاہ صدیق صدیق صداقت دا نام ہے صدیق رفاقت دا نام ہے صدیق صداقت دا نام ہے صدیق آقا دے اعتماد دا نام ہے صدیق آقا دے بھروسے دا نام ہے صدیق آقا دے یقین دا نام ہے صدیق آقا دے بھرم دا نام ہے صدیق غیرت دا نام ہے شرم دا نام ہے برم دا نام ہے کعبہ دے رب دی قسم ہے اللہ نے نبی پاک نال صدیق نو ایسا جوڑیا قیامت آ سکتی ہے آسمان پھٹ سکتا ہے ستارے ٹوٹ کے زمین تے آ سکتے نے قیامت آ سکتی ہے پر نبی تو صدیق نو جدا کیتا جا سکتا نہیں کیتا جا سکتا اللہ اکبر اللہ کیونکہ نانو جوڑن والی ذات اللہ دی ذات ہے کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے تیری بن جاواں اسواری ساڈی ازلاں تو ہے یاری اللہ اکبر انج دا یار بنایا کر انج دا یار بنایا کر آ ہن صحیح بخاری دے اندر ایک روایت سناواں تے گل مکائیے میرے تیرے پاک پیغمبر حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دی حدیث نو بیان کر دیاں صحیح بخاری دے اندر امام بخاری نے کتاب الادب دا ذکر کر دیاں سب تو پہلا قرآن مجید دی اس آیت اس بات دا آغاز کیتا ہے آپ فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا فرماندے نے اللہ دا قرآن اعلان کر دے اللہ پاک نے نا ایمان والیاں نو بلکہ ہر بندے نو اللہ نے ماں باپ دے نال حسن سلوک کرن دا حکم دیتا ہے والدین دے نال حسن سلوک کرن دا حکم دیتا ہے امام صاحب جی تسی اس آیت نو شروع دے اندر کیوں لے کے آئے ہو امام صاحب اصل وچ دسنا چاہندے نے کائنات جو لوگوں اگر جے تسی چنگے بندے دی پہچان کرنی ہوے نا پہلا اصول پلے بن کے لے جاؤ اگر چنگا یار لبنا ہوے نا تے اصول پلے بن لے اے یار کدے بھی تینوں دھوکا نہیں دے گا وہ یار کی دی پہلی صفت ہے فرمایا او بندہ اپنے ماں باپ دا فرما بردار ہوئے گا وہ بندہ اپنے ماں باپ دا حیا کرنے والا ہوئے گا وہ بندہ اپنے ماں باپ دا تابع فرمان ہوئے گا کیوں دنیا دے سب نالوں قریبی رشتہ بندے دا بندے دے نال ماں باپ دا ہویا کر دے کہ جیڑا بندہ اپنے ماں باپ دا سگا نہیں نہ ہو سکدا وہ دنیا تے کسے دا بھی سگا نہیں ہو سکدا آج ساڈا کی ساڈا سلوک کی ہے آج اسی جناب والا دھوکے کیویں کھا لینے لوکاں دے کولوں اے بندے دے گھر دی دیوار ہے اے دیوار دا اندر والا پاس ہے اے دیوار دا باہر والا پاس ہے اے دے دیوار دے باہر والے پاسے دا کردار کچھ اور ہے دیوار دے اندر والے پاسے دا کردار کچھ اور ہے دیوار دے باہر والے پاسے لوکاں نال بڑا پیار
خیال کردا ہے لوکاں دے واسطے سڑکاں بنائی جاندا ہے لوکاں دا بڑا خیال کردا ہے گٹر بنا دئی جاندا ہے یتیماں بچیاں دا بڑا خیال کردا ہے بیوہ عورتاں دا بڑا خیال کردا ہے یتیماں مسکیناں دا بڑا خیال کردا ہے جدوں گھر دے اندر داخل ہو جاوے نا ہن گھر دے اندر گھر دی دیوار دے اندر والا پاسا اس بندے دا کردار نوٹ کر باہر بیٹھا نکے نکے بندیاں دیاں بڑیاں لمیاں لمیاں گلاں سن لیندا ہے بڑی لمبی لمبی گفتگو سندا ہے سی تک نہیں کردا اے تے جناب انہاں دے سامنے اکھ بھی نہیں چمکدا پر جدوں گھر آ جاوے نا ہن گھر والیاں نال اس بندے دا سلوک کی ہے اے مسلمان جدے نال تو یاریاں لاਉਣਾ چاہنا ہے اے یو بندہ جدے نال تو وفاواں کرن دا عزم لئی پھرنا ہے اے گھر دے اندر داخل ہویا اے دے گھر دے اندر اے دے ابو دی جُتی ٹُٹی پئی ہے اس بندے نو پرواہ کوئی نہیں ماں دے سر دی چادر پھٹی ہوئی ہے اس بندے نو فکراں کوئی نہیں باہر لوکاں دیاں دو دو گھنٹے دیاں گلاں سندا ہے گھر دے اندر آن کے ماں دی ایک گل بھی سننا پسند نہیں کردا باپ دی ایک گل سننا بھی گوارا نہیں کردا ابو پوچھ لوے نا پترا کتھوں آیا ہے تے انج جملہ کس کے اپنی زبان وچوں سخت انداز نال ادا کردا ہے اگلی مرتبہ ابو ڈردا پوچھدا ہی نہیں میرا پتر کتھوں آیا ہے ماں پوچھدی نہیں پترا کتھوں آیا ہے اگلی واری ماں باپ سوال ہی کوئی نہیں کردے امی ابو بول پینا تے آندے ابو چپ کر جا امی چپ کر جا تانوں بولن دا نہیں پتا میں آکھیا جیجا وطنی دیا باسیا اے زبان تیری ہے تے زبان و الفاظ تیرے ماں باپ نے دیتے سن تو تے طرح تینوں ایک ایک لفظ بولنا سکھایا ایک ایک لفظ تیری زبان تے چڑھایا ہے آج جے تینوں انہاں نو بولنا انہاں دی گفتگو سننی پہ جائے تے تو آنا میں انہاں دی گل نہیں سن سکدا میں آکھیا ٹھیک ہے انتظار کر وقت آن والا ہے آج تو آنا ابو چپ کر امی چپ کر جا وقت آن والا ہے جدوں انہاں دی زبان دے اوتے چپ لگ جائے گی انہاں دا منہ بند کر دیتا جائے گا چپ انہاں دے منہ تے موت بڑی لگ جائے گی اودوں پھر تو کول بیٹھ کے آوازاں مارے گا نہ تیری آواز تیرا ابو سنے گا نہ تیری آواز تیری امی سنے گی اودوں تیری گل سنن واسطے تیار ہی کوئی نہیں ہوئے گا اللہ اکبر اللہ بڑا کہہ گیا نا جے ٹر گئی ہے قبر اندر دو ویراما نہیں لبنی او ویراما نہیں لبنی کتے بھی ٹھنڈی تے مٹھڑی اے ہو جئی چھاں نہیں لبنی او ویراما نہیں لبنی رواویں گا ستاویں گا جے دل ماندا دکھاویں گا رواویں گا ستاویں گا جے دل ماندا دکھاویں گا غماں تو سر چھپاون لئی کدھر بھی تھا نہیں لبنی او ویراما نہیں لبنی جدوں دنیا ستاوے گی ادوں ماں یاد آوے گی جدوں دنیا ستاوے گی ادوں ماں یاد آوے گی تو روویں گا قبر تے بے تو روویں گا قبر تے بے ادوں پھر ہاں نہیں لبنی او ویراما نہیں لبنی جے ٹر گئی ہے قبر اندر او جلیاما نہیں لبنی او ویراما نہیں لبنی کتھے یاد آئے مینوں میری جماعت دے بڑے عظیم مبلغ اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے میری جماعت دے ہیرے خطیب میری جماعت دے ترجمان حضرت مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ آپ فرما دے اے ویکھنا تو آ جانے امی ابو دی خدمت دے نال اج تک لبیا کیے نوجواناں وچ
بیٹھا ٹولی بنا کے تے یار یاراں نال گلاں کردے پئے نے آندے نے دس تو کی کرنا ہے دس تو کی کرنا ہے تے ہن یار یاراں نال بیٹھ کے گلاں کردا پیا آندا یار تینوں تے پتہ ہے ابا میرا زمیندار ہے ساری دیہاڑی خون پسینہ ساری دیہاڑی کپڑے تے پسینے نال بھرے رہندے نے اگر میں اپنے ابو دے نال ہی رہندا نا میرا بھی یہی حال رہنا سی بھلا ہوے میرے گوانڈی دا انہیں مینوں آکھیا ایتھے نہ رہ چل تینوں لاہور لے جاواں لاہور لے میں چلا گیا اوتھے جا کے چنگی کمپنی دے اندر مینوں ملازمت لب گئی چنگی تنخواہ لگ گئی میری تے کمپنی والیاں مینوں گڈی بھی دے دتی ہے میں کمیٹیاں پا کے پلاٹ لے لے فلاں شہر دا بھی میں مالک بن گیا فلاں شہر دا مالک بھی میں بن گیا ابو دے پسینے نو مذاق کرن والا ابو دی محنت نو مذاق کرن والا باپ دی محنت نو مذاق دی نگاہ نال دیکھن والا کائنات دے لوگوں میں سوال کرنا چاہنا وا میں منی تیری گل تو آکھے اگر میں نہ ہوندا چنگی کمپنی دے اندر ملازمت نہ ہوندی میں نہ ہوندا چنگیاں گڈیاں نہ ہوندیاں میں نہ ہوندا اینے پیسے نہ ہوندے میں نہ ہوندا اینیاں کمیٹیاں پا کے نے پلاٹ نہ لے ہوندے میں کیا مان لی تیری گل تو نہ ہوندا اے سارا کچھ نہ ہوندا تے جے تیرا باپ ہی نہ ہوندا تے تو کیویں ہوندا تو کیویں ہوندا اج اپنے تو باپ دی اہمیت نہیں جاندا اس باپ دے ہون دی وجہ تو تیری عزت باقی ہے تو باپ تو بغیر دنیا تے آندا لوگ تیرے قریب بہنا بھی پسند نہ کر دے لوگ تینوں چنگے لفظاں چ یاد نہ کر دے کہ تینوں عزت ملی ہے تے تیرے باپ دی وجہ تو لبھی ہے میں قربان جاواں مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ آپ فرماندے نے گلاں آخری نے گل مکان لگیاں توجہ نال سماعت کرے آجے مولانا فرماندے نے جدوں ملک پاکستان اندر اسی آئے نا ہندوستان دے اندروں ہندوستانوں اسی آئے نا تے کفار نے ساڈے اُتے بڑے حملے کیتے مسلماناں نو بڑا قتل کیتا کئیاں عورتاں دی عزت نو انہاں نیلام کیتا ہے کئیاں نوجواناں دیاں عزتاں خراب کیتیاں عزتاں ماں باپ دے ہتھاں دے اندروں چھین کر کے لے گئے جسم کٹے پئے نے کفار دی کافراں دیاں تلواراں مسلماناں دیاں گردناں دے اوتے نے لوگ دوڑ دے پئے نے جڑی شے ہتھاں ہی لے کے بھج پئے کوئی شے لئی جاندا ہے جدے ہاتھ کوئی شے آئی او لے کے دوڑ پیا آسمان اپنا اٹھایا تے ملک پاکستان وال دوڑاں لا دتیاں فرماندے نے جدوں میں ویکھیا نا حالات میں ویکھے تے دوڑ کے ممی اپنے گھر دے اندر آیا تے میں اپنے گھر دے اندر آن کے نا ممی ویکھن لگ پیا تے میں آکھیا محمد حسین تمہیں کوئی شے ویکھ لے جڑی لے کے جائیں گا پتہ نہیں دوبارہ واپس ایتھے آنا کہ نہیں ہونا ہن ہی لے جا جڑی شے لے کے جانا چاہنا ہے دوبارہ نہیں لبنیاں اے شیواں مولانا فرماندے نے میں انج کر کے اپنے ویڑے وچ کھڑا واں میں نظر دوڑائی تے مینوں میرا مال کھڑا بھی نظر آیا مینوں میرا پیسہ پیا بھی نظر آیا مینوں سونا چاندی پیا بھی نظر آیا تجوریاں بھریاں پیسے دیاں نظر آئیاں دنیا تے میرے گھر دے اندر ہر عیش و آرام والی آسائشاں والیاں ساریاں نعمتاں موجود نے تے میں انہاں ساریاں نعمتاں ول نظر مار کے نا میں اپنے ویڑے وچ نظر ماری ساریاں شیواں تو نظر ہٹا کے میں اپنے ویڑے وچ نظر ماری نا تے مینوں میرے ویڑے دے اندر ٹوٹی جی چار پائی تے بیٹھا مینوں میرا بوڑھا باپ نظر آیا بوڑھا باپ میرا مینوں نظر آیا مولانا دیوال دے محترم گینٹھیے دے مریض سن انہاں کول ٹریا نہیں سی جاندا فرماندے نے انج کر کے دوڑ کے نا انج کر کے اپنے ابو نو جفا بھریا چک کے تے اپنے موڈیاں دے اوتے رکھ لیا تے موڈیاں دے اوتے رکھ کے نا مولانا فرماندے نے میں دوڑ لا دتی میں نس پیا تے میں دوڑ دیا نا ایک جگہ تے پہنچیا تے دوڑ کے میں تھک گیا سانس چڑھ گیا مینوں تے میرے ابو نو میرے تے ترس آیا تے میرے ابو مینوں کہن لگے پتر محمد حسین کی کریں گا پتر میں ہڈیاں دی مٹھ دا کی کریں گا ہڈیاں دی مٹھ دا ماڑی جی جان دا تو کی کریں گا سٹ مینوں ایتھے تے جا اپنی جان بچا لے جا ملک پاکستان اندر چلا جا مولانا فرماندے نے میں اوتھے اپنے ابو نو ایک گل آکھی میں آکھیا ابو جی میں رکھ کے تانوں ایتھے
چھٹ کے ملک پاکستان وچ چلا جاواں میں انہاں بہاراں دا کی کرنا ہے جنہ بہاراں دے اندر مینوں ابو والی بہار نظر نہ آئی، جنہ بہاراں دے اندر مینوں میرا باپ ہی نظر نہ آیا، میں اس ملک پاکستان دا کی کرنا ہے جس ملک دے اندر مینوں میرے باپ جیسی دولت ہی نظر نہ آئی۔ مولانا فرماندے نے اینی گل سنی نا تے میرے ابو دیاں اکھاں وچوں چھم چھم آنسو ڈول پے، اپنے ابو دے پیر دبایا کر جا کے، اپنے ابو دیاں ہتھیلیاں دبایا کر، سر دبایا کر اپنے باپ دا، سر وچ جتیاں ہی مارن والی عزتاں تینوں کسے شیطان نے تیرے دماغ وچ پا دتی ہوئے گی، اپنے ابو دے سر وچ جتیاں مار تے تینوں عزت لبے گی، ایویں عزتاں نہیں ہو لبیا کر دیاں، ماں باپ دی عزت نو اونچا کرن والی عزت اللہ اونچی عطا کر دے، ماں باپ دی عزت نو اونچا کرن نال اونچیاں عزتاں لبدیاں نے۔ مولانا فرماندے نے اینی گل میں سنی نا، اینی گل میں آکھی تے میرے والد محترم دیاں اکھاں وچوں آنسو ڈول پے تے روندیاں روندیاں نا میرے ابو نے انج کر کے آسمان والے رب وال ہاتھ اٹھا لے، ہن اللہ اپنے اس باپ دیاں اپنے اس بندے دیاں اپنے پتر دے حق دے اندر دعاواں نو قبول کرن لگے ہے۔ اے کدے اپنے ابو دی خدمت کریا کر، باپ ایک باری تیرے واسطے تیرے تے راضی ہو کے دعا کر دے وے نا، اللہ تیریاں مشکلاں ساریاں ہی حل کر چھڑے گا۔ کائنات دے لوگوں مولانا فرماندے نے انج کر کے ہاتھ اٹھا دے تے میرے ابو نے دعا کیتی، اللہ جے میں میرا پتر اج مینوں کندیاں تے اٹھا کے پھر دینا، اللہ وقت آوے لوگ میرے پتر نو اپنیاں تلیاں تے میں اٹھا لین، ایویں وقت آوے لوگ میرے پتر نو تلیاں تے اٹھا لین۔ پھر وقت آیا مولانا شیخ پورے دے اندر تشریف لے کے آئے، اللہ پاک نے اینا دین دا کام لیا ہے، اینی اللہ پاک نے عزت عطا کی ہے، مولانا نو محمد حسین تو اللہ پاک نے شیخ القرآن دا لقب عطا کر دیتا ہے، شیخ القرآن دا لقب ملیا ہے۔ مولانا نے یہ لقب کس وجہ تو پایا؟ ماں باپ دی خدمت دی وجہ تو پایا ہے، اور اپنی اصلیت دسیے کہ لوگوں میں اپنے ماں باپ نال بھی کھرا جے تے جڑا میرے نال یاری لائے گا میں او دے نال بھی کھرا ہاں، جڑا اپنے ماں باپ نال کھرا ہے وہ ہر کسے نال کھرا ہو سکدا ہے۔ اللہ اکبر، اللہ اس واسطے اللہ بڑا کہہ گیا ترجمانی کرن لگیا، اللہ والا بڑی پیاری ترجمانی کر گیا، اللہ اکبر، بڑا شیک ہوندا جے بچھوڑے ہاں دی اگ دا ماں پہ ٹر جانتے پھر پتہ لگدا، پھر پتہ لگدا، باپ ٹر جاوے تے مار دی جدائی ہے، پوچھے او دے کولوں جے دی ٹر گئی مائی ہے، وہ دکھ خون چوس لیندا، دکھ خون چوس لیندا، لوگو رگ رگ دا ماں پہ ٹر جانتے پھر پتہ لگدا، پھر پتہ لگدا، کہ میں حساب لکھا کوئی بھی حساب نہیں، ماپیاں تے مٹھڑیاں بولاں دا جواب نہیں، کہ میں حساب لکھا کوئی بھی حساب نہیں، ماپیاں تے مٹھڑیاں بولاں دا جواب نہیں، پیار کٹھا کر لے تو، پیار کٹھا کر لے تو، پاویں سارے جگ دا ماں پہ ٹر جانتے پھر پتہ لگدا، پھر پتہ لگدا۔ اللہ اکبر، اللہ ویر ویرا دے اور میاں دردی ہون دے تے ویر ویرا دیاں باواں باپ سرا دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں،
اللہ دا قرآن ہے، فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ اللہ کریم دے کولوں دعا کرو اللہ سانو صحیح معنی دے اندر اپنی صورت اپنی سیرت اللہ انہوں بہتر بنام دی توفیق عطا فرمائے۔ اللہ اپنی صورت نو بھی نبی پاک دے طریقے دے مطابق اور اپنی سیرت نو بھی نبی پاک دے طریقے دے مطابق اللہ بنام دی توفیق عطا فرمائے۔ یار زندہ صحبت باقی زندگی رہی، انشاءاللہ ملاقاتاں ہوندیاں رہن گیاں۔ اللہ کریم دے کولوں دعا ہے اللہ جو میں بندہ نہ چیز نے اپنے ناقص علم دے مطابق چند گزارشات کیتیاں اللہ پاک نہ دوستاں نے سماعت فرمائیاں، اللہ میرے سمیت سانو سارے انوی دے اتے عمل کرن دی توفیق عطا فرما۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ بیماراں واسطے پریشان حالوگاں واسطے دعا کرو۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اذهب الباس رب الناس واشف انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللہ بیماراں نو صحت والی عافیت والی ایمان والی لمبی زندگی عطا فرما۔ اللہ مقروضاں نو قرضیاں تو نجات عطا فرما۔ پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما۔ میرے اللہ اس مسجد نو قیامت دیاں دیواراں تک شاد آباد فرما۔ جڑے لوگ انہوں آباد کرن دیاں کوششاں کر رہے ہیں اللہ انہاں دے گھراں نو آباد فرما۔ اللہ انہاں دے مال و جان اندر دن دگنی رات چگنی برکت عطا فرما۔ اللہ اس مسجد دے قاری صاحب انتظامیہ جماعتی احباب منتظمین اللہ جنہ دوست احباب نے اس پروگرام نو کامیاب بنا دیاں کوششاں کی دیاں پیسہ دے کے وقت دے کے تعاون کر کے مشورہ دے کے اللہ پاک سارے دی نیکی اپنی بارگاہ وچ قبول فرما۔ جنہیں دوست احباب آئے اللہ انہاں دے عزیز جنہیں ایمان دی حالت اندر دنیا تو چلے گئے میرے عزیزاں سمیت اللہ خصوصاً میرے والد محترم میری جماعت جنہیں علماء دنیا تو چلے گئے اللہ صاحب دی مغفرت فرما۔ کروٹ کروٹ اللہ انہاں دے درجات بلند فرما، اللہ انہاں دی آسانیاں پیدا فرما، اللہ انہاں دی قبر دے اتے رحمت دی برخہ نازل فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ صلی اللہ تعالی علی خیر خلقی محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔